تو آپ تشریف لاتے ہیں قاری محمد حنیف ربانی صاحب۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو ماشاءاللہ تسی علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا
اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ رانا محمد اسلم ظہیر اور انہاں دے رفقاء احباب جماعت جو ہر سال اس پروگرام دا اہتمام کردے نے، انتظام کردے نے، اللہ انہاں دی اس کاوش اور کوشش نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ تمام مخلوقات جو اشرف المخلوقات دا منصب اللہ نے حضرت انسان نو عطا فرمایا۔ پھر تمام انساناں چو انبیاء علیہم السلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا۔ پھر سارے انبیاء چو آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے افضل و اعلیٰ اور بہتر و برتر بنا کے مبعوث فرمایا۔ تو جس طرح ساری کائنات دیاں مخلوقاں چو انسان اعلیٰ، ایمیں سارے انساناں چو انبیاء اعلیٰ نے، سارے انبیاء چو آمنہ دے لال اعلیٰ نے، اور تمام انساناں چو انبیاء دے بعد سب نالوں اعلیٰ اور سب نالوں عظیم جماعت اللہ نے میرے مصطفیٰ دے صحابہ نو بنایا۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دے غلاماں نو، آپ دے حبداراں نو، جانثاراں نو، ویسے تو اگر تاریخ تے نظر دوڑائیے تو پیغمبر علیہ السلام دے کم و بیش 1,40,000 یا 44,000 صحابہ، بلکہ اس تعداد دا صحیح معنی دے اندر علم پوری طرح نہیں، تفصیل پوری طرح نہیں، اس تو بھی زیادہ نبی پاک علیہ السلام دے صحابہ دی جماعت، لیکن انہاں سارے چو 1400 صحابہ بیعت رضوان والے، 1400 بیعت رضوان والے وچوں 313 بدر والے، 313 بدریاں وچوں عشرہ مبشرہ پیغمبر دے یار افضل تے آلہ، عشرہ مبشرہ تو بھی نبی پاک دے چارے یار افضل تے آلہ نے، یعنی مجموعی لحاظ نال اگر پیغمبر علیہ السلام دے صحابہ نو دیکھے آ جائے تو ایک شرف، ایک اعزاز، ایک تمغہ اللہ نے نبی دے یارانو عطا فرمایا، اور او اعزاز دے تمغہ کی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے رضی اللہ عنہم، کہہ دیو تھکتے نہیں گیا اجے ایڈی چھیتی جان چھوٹن والی نہیں۔ چوری صاحب، چوری بشارت صاحب ماشاءاللہ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے، تشریف فرمانے تے اجے علماء بڑی کثیر تعداد دے اندر معزز مہمان تشریف لے آ رہے نے تے اجے ایڈی چھیتی جان چھوٹن والی گل کوئی نہیں، لیکن بہرحال میں تہاڈی جان چھیتی چھیتی چھڈ دیاں گا اور بڑے اختصار نہ چند باتاں کہہ کے تہاڈے کو اجازت چاہاں گا۔ پیغمبر علیہ السلام دے صحابہ دا ایک اعزاز اور مرتبہ ویکھو نا، میں کہا کرنا اسی نمازاں پڑھنے اللہ راضی ہو جائے، روزے رکھنے اللہ راضی ہو جائے، مسجدہ بنانے اللہ راضی ہو جائے، مدرسے چلانے
اللہ راضی ہو جائے، ماڑیاں غریباں یتیماں مسکیناں بے وگان دی خدمت کرنے اللہ راضی ہو جائے، اور پھر جناب رفاع عامہ دے کام کرنے اللہ راضی ہو جائے، حج عمرے ادا کرنے اللہ ساڈے تے راضی ہو جائے۔ لیکن کسے بندے کو بڑا نیک ہوئے، بڑا متقی ہوئے اور بڑا پرہیزگار تے عبادت گزار ہوئے، اور وہ بندہ اے آکھے کہ میں سال اینے عمرے کر لینے لہذا رب میرے تے راضی ہو گیا نے، کوئی گارنٹی نہیں۔ کوئی بندہ آکھے میں ہر سال حج کرنا اللہ میرے تے راضی ہو گیا نے، کوئی گارنٹی نہیں۔ کوئی بندہ ہوندا ہے میں مسجدہ اینیاں بنا دیتیاں نے، اینے مدرسے چلا رہا ہاں تے رب میرے تے راضی ہو گیا نے، کوئی گارنٹی نہیں۔ اے تے مالک جاندا ہے کدا قبول ہے تے کدا نامقبول ہے، اللہ ذل جلال جاندے نے۔ ہاں حسن ظن رکھیا جا سکتا ہے، اسی عبادات کرنے حج کرنے عمرہ کرنے ماڑیاں یتیماں مسکیناں دی خدمت تعاون کرنے اللہ ساڈے تے راضی ہو جان گے، ضرور ہو جان گے، لیکن گارنٹی کوئی نہیں۔ پر میں قربان جاواں اے جماعت او جماعت ہے کہ جدی گارنٹی کوئی دنیا دا مولوی نہیں دے رہا، کوئی خطیب نہیں دے رہا، کوئی بہت بڑا علامہ تے فہامہ گارنٹی نہیں دے رہا، میں آنا کوئی صحابی گارنٹی نہیں دے رہا، بلکہ ایک جماعت او جماعت ہے کہ جنہ تے راضی ہون دی گارنٹی عرش والا رب آپ دیندہ ہے بیا، آپ رب العالمین گارنٹی دے رہے ہیں اور اعلان فرما رہے ہیں۔ اللہ ذل جلال فرمان دے نے رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ۔ دنیا والے اے او عظیم جماعت جیڑے اللہ تے راضی تے اللہ اونا تے راضی نے، اسے واسطے تے اسی آنے او عظیم جماعت جنہ نال عرش والے نو پیارے، مدینے والے نو پیارے تے اہل ایمان نو بھی پیارے۔ ساڈا یقین ایمان اونا تو بغیر ایمان مکمل ہو سکتا۔ ہولی ہولی بول دیو تو اڈیچ بھی کوئی گڑبڑ نظر آن لگ پئی ہے، اور اونا تو بغیر ایمان مکمل ہو سکتا۔ اور تائیں تے صاحب دل نے آکھیا پیارے پیغمبر علیہ السلام دے غلامان دی گل، پاک پیغمبر علیہ السلام دے یاراں حبداراں دی گل، میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے داراں دی گل، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، اور دن راتی اور رج رج کے دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، دن راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، اور نمازاں ساری آئی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے، نمازاں ساری آئی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے، تائیوں ہی اللہ نے فرمایا، تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے،
تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تے پیش ہونا اپنے کردہ سارا ای سما کیتا پھر ملے رب والو اونانو پھر ملے رب والو اونانو جنتاں وچ چوبارے نے ملے رب والو اونانو جنتاں وچ چوبارے نے او پھب دے نال آقا دے او جچ دے نال آقا دے جویں چن نال تارے نے یا تھوڑا جا اندازہ تے فرماؤ اس محفل دا رنگ کیسا ہوئے گا جتھے درمیان وچ مصطفیٰ ہوں گے اس محفل دا رنگ کیسا ہوئے گا جتھے درمیان اندر مصطفیٰ ہونگے سجے صدیق ہونگے کھبے فاروق ہونگے اس محفل دا رنگ کیسا ہوئے گا جتھے درمیان اچ مصطفیٰ تشریف فرما ہونگے اور چار چفیرے غلامان مصطفیٰ جلوہ افروز ہونگے انہوں قرآن کہہ رہے رضی اللہ عنہم وَرَضُوا عَنْهُ اولئک حزب اللہ میں نا ایک ایک نبی دا غلام ایک ایک نبی دا جانثار بڑی عزت والا بڑی عظمت شان والا سونے قرآن دا ایک دوسرا مقام سن لو اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ این لفظات ذرا غور کرے آجے کزرع اخرج شطأہ فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار ایک زمیندار ماشاءاللہ تسی پنڈاں دے لوگ ہو ایک زمیندار اپنی زمین تیار کر دے او دے ویچ حال باندے سواگے مار دے بیج پاندے کھادا لاندے پانی لگاندے تے پھر جدوں فصل پک کے تیار ہو جاندی ہے زمیندار بڑا خوش فصل لہلہا رہی ہے مونجی بڑی بہترین نظر آ رہی ہے گندم دا سٹا پک کے تیار ہو گیا اینج ویندہ تے خوش ہو جاندہ مسکرا اٹھ دے زمیندار جا رہے ہیں خادم نالے نوکر نالے مناظم نالے تے چوری صاحب
صاحب نے لک دی ایک بازوں چکی ہے وٹا بنیاں دی سیر کردا پھردا ہے وہ آندا ہے خادم آندا ہے ملازم آندا ہے سرکار ویکھو ایت کا بڑا موٹا موٹا سٹا ہے بڑی شاندار مونجی کھلی ہے تے آندا ہے اے خصماں نو کھانی اجے بھی نہیں سی ہونی اینی تے میں کھاد پا چھڑی ہے اینا تے میں پانی لا چھڑے ہے اینے تے میں حلوا چھڑے نے اینے تے میں سہاگے مار چھڑے نے اجے بھی نہیں سی ہونی عرشاں تو آواز آندی ہے بدبختہ سانو وچوں ہی کڑ چھڑے سہاگے تینو یاد نے ہر یاد نے پانی یاد ہے کھاد یاد ہے تے میری رحمت کیوں نہیں یاد رہی تینو اے پتہ ہی نہیں میرے کولے طاقت ہے میں تیری پکی تے گڑا پا کے تباہ کر دیا تے مینوں پوچھن والا ہی کوئی نہیں خوش ہوندہ مسکراندہ کہ بڑی شاندار بڑی عظیم فصل تیار کھڑی ہے میں قربان جاواں ایک فصل ہووے جیڑی تو میں تیار کرنے ایک او زمین ہے جدے اندر گندم پک کے تیار ہوندی ہے مونجی پک کے تیار ہوندی ہے انہوں وے کہ تو مسکرانا ہے ایک فصل میرے پاک پیغمبر نے تیار فرمائی ہے سبحان اللہ اور تو فصل تیار کرے گندم پک کے تیار ہوئے مونجی پک کے تیار ہوئے جیڑی فصل آمینہ دے لال نے تیار فرمائیے میں قربان جاواں دے اندر کتے صدیق مسکرا رہا کہتے فاروق مسکرا رہے ہیں کہتے عثمان و حیدر تبسم زدہ نظر آ رہے ہیں اے باغ اووے جیڑا آمینہ دے لال نے تیار فرمایا تے مولا فرما دے نے واہ واہ باغ محمدی سونا اے جڑا میری سرکار نے تیار فرمایا کائنات دے امام علیہ السلام نے تیار فرمایا واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا آن ملنی باغ محمدی آن ملنی باغ محمدی تے نیک نصیب جنان دے مشرق بدتی ایس گلزاروں اور پرے پرے رے جان دے تے یا رب کر منظور دعائیں آمین تے کہو آمین تے کہہ دے یا رب کر منظور دعائیں تے تو فضلان دا سائیں باغ محمدی اندری رکھیں تے ایدی نال اٹھائیں اللہ فرمان دینے کا زارئین اخراج شطعہو کا زارئین اخراج شطعہو اچھا زمیندار دی گندم بڑی شاندار نکلے کلے جو 100 من دی بجائے 125 من نکلے یہ سارے انو بارہ کھان دی سارے انو بارہ کھان دی کوئی نہیں بارہ کھان دی کئی حاسد کئی مخالف کئی آنو پیٹ درد شروع ہو جاندہ ہے اینی کنک نکل آئیے اینی مونجی نکل آئیے تیری فصل وے کے تیرا شریکہ سڑ دے تے نبی دی فصل وے کے نبی دے دشمن تے منافق سڑ دے
کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار۔ اور دشمنہ کافرانو کدوں ابو جالانو ایک گل وارا کھان دیئے، میرے نبی دے سجے کھبے صدیق و فاروق، اور نبی دے دشمنانو کدوں گل وارا کھان دیئے، دن بدن نبی دے یار وقت دے جان، نبی دے صحابی وقت دے جان، دن بدن نبی دے وفادار وقت دے جان، انہاں نو ایک گل وارا نہیں کھان دی۔ اور ایک ہوئی تے وجہ کہ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد کہو ذرا صلی اللہ علیہ وسلم۔ ایک اور رانا صاحب ماشاءاللہ تشریف لینا، اللہ انہوں صحتنا لمبی زندگی عطا فرمائے۔ رانا خلیق صاحب اللہ انہوں صحتنا لمبی زندگی عطا فرمائے۔ غور فرماؤ، میں گل اپنی اختتام دی طرف لے جاواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے یار روز بروز وقت دے عبداللہ ابن ابی منافق نو وارا کھان دے۔ میرے پیغمبر دے یار دن بدن ودے دشمنان اسلام نو قتل وارا نہیں جے کھان دے، ہر طرح دا حربہ انہاں استعمال کرن دی کوشش کی تھی، بلکہ مینوں یاد آیا نبی پاک علیہ السلام دعوت عام دے رہے ہیں۔ تے ایک دن حضرت طفیل دوس قبیلے دے نے لمبا سفر کر کے مکے آئے نے، تے مکے والے آگے کہن لگے اے چوری صاحب، اے سردار صاحب، تسی قبیلے دے قوم دے سردار ہو، تے گل سنو، اسیں تے ایک ازمائش وچ مبتلا ہو گئے ہاں، پریشانی بڑی ہے۔ کی ہویا ہے؟ خیر ہی ہے نا؟ کہن لگے ہونا کیے، مکے وچ ایک کوئی بندہ جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، اوہی نہیں ساڑھے کولو سمالیا جان دیا، انہیں باپ نو بیٹے نہ لڑا دیتا، خامد نو بیوی نہ لڑا دیتا ہے، پرانو پہنا نو ویرا نہ لڑا دیتا ہے۔ اسی دے بڑی ازمائش وچ مبتلا ہاں، تے سرکار تسی انج کرو، اسی تانوں دسن واسطے آئے ہاں بھئی او دے متھے نہ لگیا، او دے متھے نہ لگیا۔ جے کہنے لگا چلو کوشش کرنا میں او دے متھے نہ لگا، جے کتے لگ ہی جائے تے پھر کہنے لگے پھر او دی گل نہیں سننی۔ کہنے لگا ظاہر بندہ متھے لگے تے کوئی گل سننی بھی پہندی ہے۔ کہنے لگے تو کنے جرون للہ، او دی گل تیرے کنی پینی نہیں چاہی دی، چنگا پلا سیانا بیانا بندہ، قبیلے دا سردار، قبیلے دا لیڈر، تے کنے جرون تو نہیں پھرنی۔ ایک دن آندے نے خود اپنی آپ بیتی سناندے نے، میں ایک سیرت دی کتاب دیکھ رہا سا، خود فرماندے نے میں صحن کعبہ دے اندر آیا، آکے ویکھیا ایک نوجوان کچھ پڑھ دے پیا، کچھ تلاوت کر دے پیا، تے میں سوچیا وہ طفیل آپ تو چنگا بھلا بہت بڑا شاعر ہے، تے ایدی گل سنتے صحیح، جے گل نہ چنگی لگی تے کیڑا انہیں تکے نہ تیر کو منوا لینا، تے جے گل چنگی لگی تے منن چ کوئی حرج ہی نہیں۔ سبحان اللہ، جدو ایتھے بندہ آ جاندہ ہے نا تے پھر خدا دی قسمیں بہت سارے مسئلے حل ہو جاندے نے۔ جے گل چنگی، ماشاءاللہ امیر شہر تشریف لین حضرت مولانا ریاض الرحمن یزدانی صاحب حفظہ اللہ، اللہ انہوں صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ اصل جلسہ تے ہون شروع ہونے ماشاءاللہ۔ میں کہنا اپنی مقامہ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، حضور علیہ السلام صحن کعبہ دے اندر نے
تے طفیل آندے نے میں سوچیا بھی چلو سنن تے کی ارجے کیڑا انہیں میرے کو تکے نہ منوا لینا آندے نے میں کنہ چروں دے بڑے کڈ چھڑے تے حضور دا کلام سنن لگ پیا اے پڑھ دے گیا میں سندا گیا فارغ ہو گیا نا جدوں تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ اپنے گھر دی طرف تشریف لے جان لگے آقا اگے اگے تے چوری صاحب پیچھے پیچھے جا گھر دا دروازہ کھٹکھٹایا میرے پاک پیغمبر علیہ السلام نے بٹھایا آپ فرماتے نے جی دسو خیر ہی ہے کہن لگا جو اوتھے پڑھن ڈے سو مینوں ایتھے بھی پڑھ کے سنا دیو تے پیارے پیغمبر علیہ السلام قرآن دی تلاوت کر دینے سنان دینے میں قربان جاواں صدقے جاواں او جیڑا کنے چروں لے کے پھر دا سی آندہ اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دے تے غلامان مصطفیٰ شامل ہو جاندہ ہے حضور علیہ السلام دا کلمہ پڑھ لیا کہنے لگا سونے ہو میرا قبیلہ میرا خاندان میں چونکہ اپنے قبیلے دا سربراہ ہوں لوگ میری بڑی گل مان دے نے تے حضور میں تے تہاڈا صحابی بانی چکا ہوں تے جے مینوں اجازت دیو تے میں اپنے قبیلے چ جاواں دوس قبیلہ میں جا کے انہاں نو بھی اسلام دی قرآن دی توحید دی دعوت دیاں نبی علیہ السلام فرماتے نے کوئی عرض نہیں واپس تشریف لے گیا پنڈ پہنچے نا تے وڈیرا جا باپ لاٹھی ٹیکدا اگے بڑھیا تے کہن لگے ابا جی ذرا پیچھے ہی رہا جے کی ہویا ابا جی میں مصطفیٰ دا کلمہ پڑھا ہے صلی اللہ ہن میرا تو اڈا تعلق نہیں رہا میں غلامی مصطفیٰ دی قبول کر چکا تے باپ آند ہے پتر جے توں پڑھا ہے تے مینوں بھی پڑھا دے جے توں پڑھا ہے تے مینوں بھی پڑھا دے باپ مسلمان بیوی آئی فرمان لگے اتھے پڑھا ہو گے کھلو جا میرا تیرا کوئی تعلق نہیں کیوں سرکار ہے چنگے بھلے گئے سو تے کی ہویا دے فرمان لگے میں مصطفیٰ دا مرید بن گیا میں صلی اللہ علیہ وسلم کہنے لگی تسی بن گیا تو مینوں بھی بنا لو باپ بھی بیوی بھی مسلمان ہو گیا سبحان اللہ تے ہون جنی امید سی نا اپنی قوم تو قبیلے تو بھی میری گل منن گے میرے آنکھیں لگن گے میری فرما برداری کرن گے پوری قوم نے ایکا کر لو جنہوں آدھے نا حکا پانی بند کر چھڑیا انہیں سوال ہی پیدا نہیں ہوندا کچھ دیر دے بعد یہ نبی علیہ السلام دے کول آئے آکے عرض کر دینے سونے ہو دوس قبیلے دے لوکی گل نہیں مان دے آنکھیں نہیں لگ دے محبوب نواستے بد دعائی فرما دیو واہ محبوب سونے میں تو اڈی عظمت تو صدقے جاؤں میری سرکار نے اپنا دامن پھیلایا آسمان دی طرف نگاہاں اٹھائیاں آپ فرما دینے اللہم اہد دوسن عرشاں والے دوس قبیلے نو ہدایت نصیب فرما دے اے دعا کر کے نا ہن نبی علیہ السلام فرما دے نے جا کے نا نرمی نال پیار نال محبت نال ان اسلام دی دعوت دے گئے اسلام دی دعوت دیتے نبی دی دعا دی برکت نال بڑے تھوڑے وقت اندر کوئی 80 کرانے آنو لے کے میرے پاک پیغمبر دی خدمت وچ لے آ کے نبی دے غلام بنا دیں دے یعنی پیغمبر علیہ السلام دے جانثار تے ساتھی تے صحابی حضور علیہ السلام تو اپنا تن من دھن لٹا دینے والے قربان کر جانے والے کون نے جنہاں نو مصطفیٰ علیہ السلام دے صحابی کیا جاندہ اور صحابہ ہونے کہ جنہاں نو رب العالمین نے آپ اعلان کر کے فرمایا اے میرے تے راضی نے میں انہاں تے راضی رب راضی تے سارا جگ راضی رب راضی تے مصطفیٰ راضی مصطفیٰ راضی خدا راضی تے انشاءاللہ پھر بندہ جنت دا حقدار بن جائے گا اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو نبی دے یاران دا سچا یار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انت استغفرک